وہ ہے جو جناب جو بابا آدم وچ نکتا قید اعظم دے وڈے وال وچ نکتا علامہ اقبال. علامہ اقبال نے پڑھیا قرآن وچ نکتا پاکستان دے گلی گلی وچ نکتا لیاقت علی نے چاہتے بندوق وچ نکتا صدر ایوب نے کھادے بیر وچ نکتا بھٹو شیر کو لگی دھپ وچ نکتا ضیاء الحق نے کھادا ساگ وچ نکتا صدر اسحاق کو لگا تیر وچ نکتی بے نظیر نے چاہتے کو ہاری آ گئی آئی فاروق لغاری دیتا استعفیٰ چیف بنیا ہی اجمن بیٹھا دیتا ہاران صدر بن گیا رفیق تارال کو ملے سفیر رکیت گیا نواز شریف دے گانج ترک رکھیو نے برف وچ نکتا پرویز مشرف ڈیتی بہاری وقت آ گیا آصف زرداری کو ملے سفیر تے وقت آ گیا نواز شریف نے گھٹیا مرنا عمران خان دیتا دھرنا عمران خان ملک دی ودائی ہے ٹور حکومت وچ وقت آ گن چور. واہ عمران خان زندہ باد.